حال شوقینو تکڑے ودیو خیر میرے نویں شوقینو یار اگر تواڈے تیتر نو خونی پیچوس ہے نہ خونی پیچوس اس نو کھالو سرما مل گن سو دوری چنگت ہے آپ مل گنو اے ہاشمی مطلب گل دے مل دے اس نالو چنگا ہے کہ آپ کھالو سرما مل گنو ماچو سالی تیلی گنو اس دا پچھلے حصے تے چاڑ کے یعنی ایک چاول جتنا کہیں خوراک کہیں آٹے اس سرما تے رکھ کے تے وہ ممنی کھلوا دیو چاول جتنا سرما ہوئے انشاءاللہ تواڈا تیتر ولی ٹھیک ہو سی تقریباً سردیاں دیاں دوائیاں داروں پانی ہاضمے والے پانی سبزہ تازی خوراک کٹھی خوراک تو دس گیا ہوں میں آیا لیٹ کرے تھا جو میں تو ہر شے دس گیا اے نہ کہ آسی کو نہ گرمی میں تو نال ہاں انشاءاللہ گرمی بھی جتنا ہو سکا فل کوشش کرساں تواڈے تے ایسا نیک نہیں چاہنی ساڈا مشن ہے الحمدللہ چل سو چل گروپ دا کہ نویں شوقیناں نو نال گھن کے آواں اور یقین چ منو تنگ ویلے مغرب دا ٹائم اذاناں ہی ہو چکی ہیں ساڈے دل ملی چور شور کونے نے تے اللہ راضی ہونے تے اللہ دا حبیب تواڈے تے راضی ہوئے استاد عبدالکریم مکول صاحب راجہ شفقات لالا آماد بلکہ پورے چل سو چل کن دعا کرنی پورے گروپ چ جیڑی دعا بچے میں کر چھوڑے خدا حافظ